اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے امید کردے آں کہ دوستاں نوں اج دی ویڈیو اچھی لگے گی۔ تے سب توں پہلے تے اج دا میرا جیہڑا نواں حلیہ جناب، تہانوں ایہہ پسند آیا ہوئے گا۔ بڑے دناں بعد ٹائم لگا جناب، تے کٹ کٹ کرایا، داڑھی تھوڑی ہلکی کرائی اے، وال شال کٹائے نیں جناب۔ کمنٹ کر کے دسنا کیسا لگ رہیا۔ تے اج دی ویڈیو جناب تہانوں چیک کراؤن لگے آں پوائنٹر بچے، ٹھیک اے۔ تے اج دی ویڈیو دوستو تہانوں چیک کراؤن لگے آں پوائنٹر بچے جناب۔ دو بچے نیں، میل فیمیل، اور ایہناں دی ماں، ایہہ تنوں فار سیل آ۔ جیہڑا کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، میرے نال رابطہ کر سکدا۔ گینگسٹر ہٹ جا! گینگسٹر وی شور دیکھ رہے ہو۔ تے ایہہ سارے اپنا فار سیل نیں۔ ماں وی پہلی دفعہ سوئی آ، ست بچے دتے نیں۔ سب توں پہلے میں تے کہندا تسی میل چیک کرو، جیہناں کول کراس کروائی اے۔ کافی ہائٹڈ میل سیگا اور چنگا ہیلتھی ویلتھی میل سیگا، ہیوی میل سی، جیہناں کول کراس ہوئی سی۔ ست بچے دتے سیگے، جنہاں دے صرف آپاں نوں ملے آ دو بچے، ٹھیک آ۔ کنے ملے نیں؟ دو بچے ملے نیں صرف، اک میل تے اک فیمیل۔ چاکلیٹ میل آ اور پیور کی ڈبے رنگ دی فیمیل آ۔ ایہہ ماں سمیت فار سیل آ۔ ماں کافی ایہناں دی ویک کر دتی سی اوہناں نے، تے میں لیاندے تقریباً 2-3 دن ہو گئے آ۔ سیوا سووا کیتی کتی نوں، ذرا کوئی گوشت گاشت کھلایا تے بچے تہاڈے ماشاءاللہ سامنے نیں۔ تقریباً کوئی 35 توں 40 دناں درمیان، سوا کو مہینے دے تقریباً بچے ہو گئے نیں۔ پہلے ماں پیو چیک کر لو، نیکسٹ ویڈیو تہانوں فیمیل تے نال اوہدے بچے چیک کراؤنا دوستو۔ جیہڑا کوئی دوست اپنے چینل تے نواں وا، سبسکرائب کر دے، پرانا تے لائک کر دے، نالے کمنٹ کر کے دسیو کہ نویں لک اپنی تہانوں کیسی لگی جناب۔ جی تے دوستو، ایہہ فیمیل جے پوائنٹر، چیک کر لو، کناں دیاں گلائیاں شائیاں دیکھ لو۔ تے پہلا سوا سوئی آ، ست بچے دتے نیں۔ ایہہ وی فار سیل آ، ٹھیک اے، اور نال ایہدے بچے وی فار سیل آ۔ تے بچے اوہ اندر پنجرے دے وچ آ، اوہ میں تہانوں چیک کراؤنا آ، ٹھیک اے۔ چیک کرو، پچھے نئیں، پچھے، پچھے۔ ایہہ جیہڑا چاکلیٹ بچہ جے، ایہہ میل آ، ایہہ فیمیل ہیگی، ٹھیک اے۔ ایہہ میل آ اور دوسری فیمیل آ۔ ماشاءاللہ ہیلتھی ویلتھی بچے نیں، تہانوں باہر کڈھ کے وی چیک کراؤنا دوستو۔ ایہہ چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ فیمیل آ ڈبی جیہڑی اے، ایہہ ماشاءاللہ، ایہہ ویکھو سر ایہدا، تے ایہہ چاکلیٹ کلر دا میل آ۔ ایہہ دو پوائنٹر بچے نیں، ٹھیک اے۔ اوئے اوئے گندے۔ ایہہ فیمیل آ، ایہہ ڈبے رنگ دی، ٹھیک اے۔ تے جرمن پوائنٹر دے کلر ورگی، پیور ورگی آ۔ تے ایہہ میل آ ماشاءاللہ جی، ٹھیک اے۔ بچے دوویں صحت مند نیں، خود سیلف فیڈ کردے، ددھ شدھ پیندے، کھاندے پیندے نیں۔ اوہ وی اک ویڈیو ہور بنا کے چینل تے لا دیاں گا۔ نیچے بیٹھ جا، بیٹھ جا نیچے، نیچے بیٹھ۔ تے بچیاں توں بڑا چالو ہوندی آ، کیونکہ کتی بہت کمزور سیگی۔ بچے چونڈ چونڈ کے اینے بچیاں نے وچاری دا چھڈیا ککھ نئیں تے اوہنے پایا ککھ نئیں۔ تے ایہہ ویکھ لو ماشاءاللہ جی، ٹھیک اے۔ تے ایہہ ایہناں دی ماں دے کن شن دیکھ لو، کتی دا چہرہ شہرہ ہر چیز تہاڈے سامنے آ۔ جے کوئی دوست کٹھے لینا چاہوے، کٹھے لے سکدا۔ تے ایہہ فیمیل آ، ایہہ ڈبے رنگ دی، تے ایہہ چاکلیٹ کلر دا میل آ۔ بچیاں دا میں جوڑا ہی سیل کرنا وا۔ جے کوئی کتی سمیت لینا چاہوے، سمیت لے لوے، ٹھیک اے۔ تے باقی جیہڑا نیں نال فیمیل جیہڑی آ، کوئی الگ لینا چاہوے، وڈی الگ وی مل جائے گی۔ ایہناں نوں اندر واڑاں، باہر سیڑھیاں توں تھلے نہ گر جان کتے، پہلے دن اتے چاڑھے آ میں، نیچے ہی رکھے سیگے۔ ایہہ چیک کرو، ٹھیک اے، ایہہ چاکلیٹ میل آ۔ چل اندر چل، اندر، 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 شاباش۔ چیک کر لو، ٹھیک اے، چاکلیٹ میل آ، ایہہ جیہڑی فیمیل آ۔ میری کنڈی کتھے گئی؟ ایتھے پئی سی۔ ماں سمیت ہی بچے فار سیل آ، جیہڑا کوئی دوست وی لینا چاہوے رابطہ کر لے۔ بچے وی تے ماں وی فار سیل آ۔ ایہہ ایہناں دی ماں وا۔ بعد تسی ویڈیو چیک کر لیا جے۔ جے کسے دوست نوں ویڈیو اچھی لگی ہووے تاں لائک کر دیو۔ جیہڑے کسے دوست نے لینے ہون، ساڈے نال رابطہ کر سکدا اے، انشاءاللہ تعالیٰ کارگو وی تہانوں ہو جان گے۔